منڈا رانا زین، زرانیاں دا سوہنا پت، مورے چار جاپھی، 311 دی دھرتی دے۔ دیکھاں گے کیہڑا منڈا کرے گا ٹپے دی ٹرائی۔ او کتھے رہنا ویس اوئے؟ گھوڑے نوں پائے گا نتھ۔ ویس اوئے۔ ٹیماں ویرے تیاری کر کے گراؤنڈے آ جاؤ۔ 662 بڑا تیز اے، بامقابلہ چک نمبر 676 بڑا 17۔ جیو شیرا۔ شہید کبڈی کلب، مہربانی کرو یار، اتنیاں دوہے ٹیماں تیاری کر کے گراؤنڈے آؤ۔ چل وی شہزادیا، پا کبڈی۔ منظر نواں اے، سوہنا بنایا ہویا سریر منڈے نے۔ آہ لگا کڑی والا گبھرو۔ رانا ویر فیر کرن گیا دیاں ٹرائیاں۔ جانی بسے دا منڈا شگردا، پاکستان آرمی نال واسطہ، 309 گوجرا پنڈ اے منڈے دا۔ اک واری زوردار تاڑی مارو یار، ببر شیر سٹار منڈا وقار ساپے۔ امن ساپا۔ بیسٹ ریڈر اگے لا ہویا ایس ٹائم چار جاپھی 311 دی دھرتی دے۔ آہ ویکھو گلیاں نے منڈ ہوئی اے ٹکر۔ نمبر ہو گیا وقار ساپے دا۔ حسن و ادا نئیں چنگی، بہتی تیز فضا نئیں چنگی، پچھوں یار صدا نئیں چنگی۔ ایہہ متھا چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نئیں چنگی، سپاں نال وفا نئیں چنگی۔ آیو مادیا۔ رانا، رانا مادے۔ جیو مادیا۔ خان کمانڈو، کمانڈو۔ گڈ ہو گیا بھین۔ مولوی ندیم ویرے سٹیج تے، مولوی ندیم ویرے ایدھر ویرے۔ چل وی رانا زین، 285 گول۔ او چھیتی مار بھین جی دی۔ رانا بابر کبڈی کلب کوچ، کبڈی ٹیم استاد نصیر جٹ قادر آبادی، ببر شیر راجا۔ آ تیرے۔ ہائے او ربا۔ ہو گیا سوے، ریڈ the point ہو گیا 285 گوجرے حصے۔ چل وی شہزادیا، پا کبڈی، کبڈی پاؤن واسطے منڈا منظر جٹ۔ کہ جگ تے جہان جنا زور مترو، جت کے نئیں جاندا ایتھوں کوئی ہور مترو۔ سب بیلیاں گلاں سمجھاؤن لگیاں۔ او جٹا تیرے ریڈاں تے شرطاں لاؤن لگیاں۔ رانا علی مورے ہویا۔ پوائنٹ ہو گیا ایس ویلے منظر جٹ دا، پوائنٹ ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا 311 دے حصے۔ چل وی سوہنیا، پا شیرا جی کبڈی، کبڈی پائے گا منڈا عامر ساپے، شانی بسے دا منڈا شاگرد اے، 309 پنڈ اے منڈے دا۔ اگے لائے ہوئے چار ببر شیر جاپھی۔ اور 311 دی دھرتی دے استاد فوجی حبیب دی وسل۔ پوائنٹ کہندے ایس ویلے ریڈر دا، پوائنٹ ہو گیا عامر ساپے دا۔ ساپے نوں سدیے۔ ساپے نوں سدو۔ عامر صاحب سٹیج تے آؤ، ساڈے پردھان پروہنے جناب انسان رجا نے۔ آیو وحید۔ وحید کچھ۔ صاحب، رانا غلام رسول صاحب کھڈاریاں تے انعاماں دی بارش کردے پئے نیں۔ اودھر جاپھی دی چڑھائی دیکھ ذرا۔ رانا وحید ہور لگا ببر شیر۔ بٹ پھڑدا قینچی کدی ماردا اے۔ کری جاندا سائی نوں پریشان جاپھی۔ اور رانا وحید ناں اے دلیر گبھرو دا۔ 85 چک دا اے طوفان جاپھی۔ نمبر جاپھی دا، نمبر ہو گیا گوجرے دے حصے۔ چل وی شہزادیا، پا کبڈی۔ راجہ زین آ گیا منڈا۔ راجہ زین، ایس ٹائم کھلاریاں ہوئیاں باہاں۔ او رانا زین۔ ہویا سریر منڈے دا۔ اڑ جڑ جو کردی جوانی۔ او کنی والے گبھرے کیتی ٹرائی، پر پوائنٹ ہو گیا راجے زین دا، پوائنٹ ہو گیا ریڈر دے حصے۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا منظر جٹ۔ زین، اپنا نام لے کے دس نا۔ وینگیاں واہندے، سپاں دے وچ ونگ نئیں ہوندے، بئی شکلوں ای پہچانے جاندے۔ آ پریراں دے کوئی سنگ نئیں ہوندے۔ رانا مہادے، منظر جٹ، منظر جٹ تے رانا مہادے ایس ٹائم ٹکر۔ تنگ اینوں بھین چود۔ ٹاپ the جاپھی ایس ٹائم منڈا، تن ٹاپ دے جاپھی منڈے دے۔ چوتھا ایس ٹائم پوائنٹ جوڑیاں کر رہے۔ آئے اوئے ربا، او جیو شیرا۔ نمبر جاپھی دا، نمبر ہو گیا رانے مہاد دا۔ رانے مہاد ویرے سٹیج تے آئے ذرا۔ جیو شیرا۔ رانا فیاض صاحب، رانا سعید صاحب، رانا غلام رسول صاحب۔ سالے موٹر سائیکل ٹٹ گئے سفر کر کر کے۔ نکل او، نکل اوئے، نکل۔ بڑی مہربانی، جواناں دی گل ہمیشہ جوان ای کردے نیں۔ مادے۔ مولوی صاحب نوں جان دے۔ دوہے ٹیماں تیاری کر کے گراؤنڈ آ جاؤ۔ 322 لسوڑی شاہ کبڈی کلب بامقابلہ شہید کبڈی کلب، چک نمبر 676 بڑا 17۔ فیصل ویر، دیر نئیں کرنی، مہربانی کرو، جلدی تیاری کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ مولوی چھوٹے۔ شاہد۔ گھم۔ رانا عقیل، پوائنٹ ہو گیا ساڈے ریڈر دے حصے۔ چل وی خان کمانڈو، خان کمانڈو دی ایس ٹائم پئی ہوئی کبڈی۔ سامنے لائے ہوئے چار ببر شیر جاپھی کہ روپ وکھ پنجاب دی دھرتی دا، ایہہ جمدی سوہنے رن گبھرو، ایہدی چال سوہنی، ایہدی ڈھال سوہنی۔ ست آکھاں دے نال جلال وکھرے۔ رانا وحید فیر منڈا ایس ٹائم ٹکنے دیاں کر رہیا کوششاں، پوائنٹ فیر رانے وحید دا۔ چل بھائی جی، جنہاں نوں رانے وحید دی کھیڈ پسند آئی، اک واری زوردار تاڑی مارو۔ لینا دینا نصیباں دی گل اے۔ 28 والیو زوردار تاڑی۔ چل وی آ گیا منڈا عامر سپ، عامر سپ، اوہ کنیاں دا گبھرو لگا ببر شیر۔ شانی بجرا دا شاگرد منڈا عامر سپ، ٹاپ the reader اے۔ آئے او ربا، او جیو شیرا۔ تیرے صدقے۔ نمبر آ سمیں عامر سپ دا، پوائنٹ ہو گیا ریڈر دے حصے۔ چل وی شہزادیا پا کبڈی، کبڈی پاؤن واسطے منڈا کبڈی کبڈی کردا ہویا محمد زاہد ناں ہے۔ سامنے رانا وحید۔ دیکھاں گے کیہڑا کہ گبھرو کرے گا ٹکنے دی کوشش۔ رانا حنان، رانا حنان اے۔ ہائے ربا۔ تگڑا سٹاپ کرن دی کر رہیا کوشش استاد نصیر جٹ قادر آبادی دا ببر شیر۔ آ تیرے صدقے۔ 285 گوجرا، رانا ببر کبڈی کلب دا تگڑا جاپھی ایس ٹائم پوائنٹ دا کردا وادھا۔ ہائے ربا۔ پوائنٹ ہو گیا رانا ببر کبڈی کلب دا۔ چل وی راجہ زین آ گیا میدان دے وچ۔ راجہ زین، کیوں جاپھیاں دے او رانا زین یار۔ کہ حکم تیرے بن ککھ نہ ہلدا، توں جو چاہیں سو نا، نا، زین قابو۔ جس نوں آپ دلیری بخشے، اوہ میدان کھلوندا۔ مرداں دے ہتھ تاج سارے، آپ خداوند سٹے۔ دنیا باغ ولی وچ مالی، مالی لاوے بوٹے، مالی لاوے بوٹے۔ منظر جٹ آ فیر لگا کنیاں دا گبھرو، پر پوائنٹ ہو گیا ایس سمیں۔ کڈے مزے نال دتا۔ پوائنٹ ہو گیا منظر جٹ دا۔ چل وی رانا سفیان، رانے سفیان دی ایس ٹائم کبڈی۔ سامنے جاپھی چار نیں، چارے دے چارے ہی کہندے تیار نیں۔ دیکھاں گے کیہڑا منڈا کرے گا ڈکنے دی۔ ٹچ ہو گیا۔ آہ کنی والا منڈا نکلیا باہر ایس ٹائم۔ نکل، سالا لت بناؤندا وا۔ کبڈی والے گھوڑے نوں نہ تھماواں گا، پر پوائنٹ ہو گیا رانے سفیان دا، پوائنٹ ہو گیا ساڈے ریڈر دا۔ چل وی شہزادیا پا کبڈی، محمد زاہد، رانے زاہد دی کبڈی۔ اگے لائے ہوئے چار تکڑے جاپھی 285 گوجرے دی دھرتی دے۔ دیکھاں گے کیہڑا منڈا کرے گا ٹکنے دی ٹرائی۔ آہ لگا کنی والا گبھرو۔ آئے ربا۔ ہائے، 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 ہائے۔ رانا۔ آئے ربا۔ اک واری ویرے رانے وحید واسطے تاڑی مارو، جنہوں کھیڈ پسند آئی۔ ایدھر رانا وحید میرا ویرے سٹیج آ لا ویرے۔ رانا وحید سٹیج آ لاؤ۔ چل وی کبڈی چ آ گیا منڈا عامر سپ، عامر سپ دی کبڈی۔ اگے لائے ہوئے چار ببر شیر جاپھی، 311 دی دھرتی دے۔ جیو عامر سپ۔ او چک لو پیسے، اج تے برساتاں ہونیاں۔ جٹ آ گیا میدان دے وچ۔ اینی عزت لبھدی اے۔ جٹ۔ اگے چار جاپھی نیں، چارے دے چارے تیار نیں۔ ویکھاں گے رانا وحید کھڑا، کیہڑا منڈا کرے گا ٹکنے دی کوشش۔ آئے، آئے۔ رانا وحید۔ آئے ربا۔ بھائی، ایہہ دعا کرو رب کسے نوں پٹھیاں نہ پاوے۔ گوڈی دے تگڑا ہو کے۔ تیرے صدقے۔ رانا وحید ایس ٹائم تگڑے سٹاپ کردا ہویا، جنے ٹچ مارے نیں اونے ہی جپھے نیں۔ صرف پہلی کوڈی لے گیا ریڈر۔ اودھرلے بنے آ گیا اپنا ریڈ تے رانا شہروز۔ رانا ببر کبڈی کلب دا ٹاپ the کھڈاری ایس ٹائم رانا شہروز۔ نا، نا۔ ٹرائی پر پوائنٹ ہو گیا سمیں ریڈر دا۔ اسماعیل گجر کتی چک دا ویرے سٹیج دے وچ آ سکدے، اسماعیل گجر۔ اوئے قابو۔ عمران گونگا۔ آ تیرے صدقے، فیر لگا ببر شیر۔ ہاں۔ رانا علی۔ پوائنٹ ایس سمیں رانے علی دے حصے۔ زین مولوی نوں بھا لیندا۔ چل میرا پت گوڈی دے۔ اچھا، اچھا، اچھا۔ 15 نا؟ تن دا 15 نا جی۔ چونہہ جاپھیاں تے کیتا ہویا حملہ۔ دیکھاں گے کیہڑا منڈا کرے گا ٹکنے دی کوشش۔ ایس ٹائم جناب 28 والے میرے پوری طاقت کروائی ہوئی اے۔ پوری بلے بلے کروائی ہوئی اے۔ اور ایہہ رانا وحید، رانا وحید ایس ٹائم ٹکنے دیاں کوششاں۔ لمبا، لمبا، لمبا۔ ہائے ربا۔ پوائنٹ ہے ساڈے ریڈر the, point ہو گیا رانے شہروز دے حصے۔ چل وی منظر جٹ ببر شیرا، پا ہاں شیرا کبڈی۔ دھیان نال کھیڈیو، کتے انگلاں کڈھا لئیں۔ گبھرو بنیا ہویا بے مثال منظر۔ مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ پنڈ دے پاؤندا دھمال منظر، منظر۔ ویر پایا۔ اگے چار جاپھی، او کرے والے کم نے کیتے ٹرائی، پر پوائنٹ ایس ویلے رانا وحید موہرے ہویا، رانا وحید تے منظر جٹ، جٹ تے او چھڈ دے، چھڈ دے۔ نمبر جی ریڈر the, number منظر جٹ دے حصے۔ چل وی رانا عمر، اتلیاں ٹیماں ویرے تیاری کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ اتلیاں دوہے ٹیماں۔ رانا عمر، آہ تیرے صدقے فیر لگا منڈا کنڈی والا گبھرو ایس ٹائم۔ بلال تے رانا عمر، عمر تے بلال، بلال تے رانا عمر۔ ایس ٹائم کھنجاں وجدیاں پر جاپھی نے کہندے پیچ نٹ پورے قائم کر کے کسے نے۔ پوائنٹ ایس ویلے استاد نیاز اگروال دے حصے، پوائنٹ جاپھی دا۔ ادھر دوہے ٹیماں تیاری کر کے گراؤنڈ چ آ جاؤ، شاہین کبڈی کلب۔ او ٹھیک آ۔ لسوڑی شاہ کبڈی کلب۔ چل جی محمد زاہد، زاہد دی ایس ٹائم کبڈی، سامنے جاپھی چار، رانا وحید۔ ویکھاں گے کیہڑا منڈا کھڑے کرن دی کوشش۔ رانا وحید موہرے ہویا۔ رانا وحید قابو، قابو، قابو بھین۔ ہائے ربا، ہائے۔ رانا وحید۔ اک واری رانے وحید واسطے ویرے تاڑی مارو زوردار۔ 285 گوجرے دی دھرتی دا ٹاپ the جاپھی استاد نصیر جان۔ ہائے ربا، دل خوش کیتا بھین۔ نمبر کیہڑی؟ رانے وحید دا نمبر۔ نمبر ہو گیا رانا بابا کبڈی کلب دا۔ ادھریاں دوہے ٹیماں ویرے تیاری کر کے گراؤنڈ چ آ جاؤ یار۔ چل وی رانا عقیل۔ او فیر لگا منڈا کنڈیاں لگا ایس ٹائم۔ واحد لگا ببر شیر، رانا عقیل تے واحد، واحد تے رانا عقیل۔ ریفری صاحب توجہ کرنے جے، بالکل لائن دے اُتے چلدا ہے مقابلہ۔ ایس ٹائم لائیو کوریج دیندے پئے نیں ساڈے ویر پنجابی کبڈی کلب یوٹیوب پیج تے بھائی محمد عرفان صاحب اور دوجے نوں کوریج دتی، بڑی مہربانی۔ ادھرلے بنے آ گیا منظر جٹ، منظر جٹ، او ویکھ رہیا جاپھی چڑھائی کر کے۔ ہائے ربا، حنان دل جت لیا۔ رانا حنان، ساندھو والے جپھی پائی جے، پوائنٹ جاپھی۔ منڈا ودھیا ہے کھیڈ میدان دے وچ، ناں ہے منڈا امر سب، امر سب دی کبڈی۔ شانی بسرے دا شاگرد ہے، 309 دی دھرتی نال واسطہ ہے۔ دیکھاں گے کیہڑا منڈا کرے گا ٹکرن دی کوشش، کیہڑا سٹیڈیم کوئی پائے گا نت۔ ہائے ہائے ہائے، ٹچ نہیں ہویا استاد جان پروان صاحب۔ ادھر جاپھی کہندے چڑھائی کر گیا عثمان۔ بھائی جی، آہ سٹاپ ویکھن والا جے، تاڑی مارو ذرا۔ پوائنٹ عثمان دا، پوائنٹ ہو گیا تے شہروز، رانے شہروز دی کبڈی، سامنے 311 دی دھرتی دے چار ٹاپ دے بندے پر بندے سٹاپر۔ آہ ویکھو منڈا کنڈی والا گبھرو لگا۔ ہائے ربا۔ جٹ، رانا جٹ، جٹ، انیس۔ ہائے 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 ہائے، منڈا ایس ٹائم بھن تروڑ پوری کرن ڈیا انیس۔ ہائے ربا، او جیو شیرا۔ نمبر ہو گیا رانے شہروز دے حصے۔ فیصل خان پٹھان ویرے آ جا، مہربانی کر یار آ جا۔ شاہین کبڈی کلب 676 والا 17 ویرے جلدی تیاری کر کے گراؤنڈ چ آ جا۔ رانا حنان موہرے ہویا، رانا حنان۔ آئے، آئے اوئے۔ قابو کر۔ کیا بات ہے جناب، ایس ٹائم سوہنا سجایا ہویا میلہ ٹورنامنٹ، آرگنائزر رانا اعجاز صاحب، رانا شکیل جانی صاحب، اوہناں دیاں پوریاں محبتاں، پورے پیار پریت دے نال کبڈی میلہ، سید اکبر علی گیلانی کبڈی ٹورنامنٹ، چک نمبر 688/28۔ اج دا پنجواں چلدا ہے تگڑا مقابلہ۔ کبڈی پاؤن واسطے منڈا کبڈی کبڈی کردا ہویا راجہ حسین۔ آہ ویکھو کنڈی والا منڈا لگا ہے۔ ہائے۔ ڈکن دیاں کوششاں۔ ہائے، ہائے۔ گرم ہو گیا۔ سمجھدار بندہ بیٹھا ہے۔ چلو کوئی گل نہیں، چلا گیا، میں وی پہنچ گیا۔ رانا موچا میرے سٹیج دے پچھے رابطہ کرو۔ او جان دے، جان دے، جان دے۔ حوصلہ ودھدا وا۔ چلو بئی چلو، پاپ نکا۔ فیصل خان۔ مڑ کے نہیں دیکھی دا، تیرا ہی نمبر آ۔ چل وی رانا سفیان، رانے سفیان دی ریڈ آ، کیہڑا ہے 4 نمبر شیر جاپھی۔ ایس ٹائم لائیو چلدا ہے مقابلہ پاک کبڈی فیس بک پیج تے۔ چک نمبر 285 گوجری دا دعا جی ساڈے جناب لائیو کوریج دیندے پئے نیں۔ او ڈبل ٹچ نہیں آیا۔ اپنا پاک کبڈی دے، پاک کبڈی فیس بک چینل دے لائیو کوریج دے وچ جنے وی جڑے نیں۔ او چھوٹے۔ بڑی مہربانی۔ کھڑا ہو۔ ادھر دیکھ یارا منڈے دی چڑھائی۔ او چھڑا لا، چھڑا لا۔ سوہنا ایہناں تاں نہیں سندا۔ او جے میں دل دا حال سناواں۔ میں جت گیا، کوئی گل نہیں۔ نبضاں توں اگانہہ نہیں سندا۔ نمبر جاپھی دا۔ ہاں۔